ایک مقام تے اللہ رب العزت نے مینو تینوں دعوت فکر دیتی ہے دعوت فکر اللہ فرما دینے وفی انفسکم وفی انفسکم میرے بندیا کدی اپنے آپ تے سرچ کریا کر وہ گوگل تے سرچ کرن والے آؤ یوٹیوب تے سرچ کرن والے آؤ فیس بک تے سرچ کرن والے آؤ طرح طرح دیاں کمپنیاں تے سرچ کرن والے آؤ اور وقت گزر گیا گوگلاں تے سرچ کرن دا آؤ خدرات تیزی وقار اس دور دا سب تو بڑا تقاضا ہے وفی انفسکم اپنے آپ تے سرچ کرو دیکھو کہ تہانوں بنان والے نے کیویں بنایا غور کرو کہ تہاڈی باڈی پیدا کرن والے نے کیویں کر دیتی گے ذرا تے سرچ تے کر کے دیکھنا ذرا دیکھ تے صحیح تینوں بنان والے نے کس انداز نال بنایا ہے ذرا توجہ رکھیے اللہ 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 رب العزت فرماندے نے فرمایا وفی انفسکم میرے بندے اپنے آپ تے سرچ کریا کر سوچیا کر میں تینوں کیویں بنایا اللہ سونیا تو کیویں بنایا اے ویکھیا جلا نے بندہ کیویں بنا میں کیویں بنیا تسی کیویں بنے ہو بندہ کیویں بنیا ذرا توجہ کرنا خالق کائنات دا قرآن پہلا جناب 30واں پارا اللہ فرماتے نے یخرج بندہ کیویں بندا ہے یخرج من بین الصلب والترائب پانی دا ایک قطرہ تیری ماں دی چھاتی تو لیا گیا تے باپ دی صلب تو لیا گیا اللہ اکبر پھر ماں دا قطرہ وہ پانی دا ایک قطرہ ماں دے رحم دے اندر اللہ اللہ پہلے پانی دا قطرہ پھر خون دا قطرہ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقین اور میں پہلے پانی دا قطرہ پھر خون دا قطرہ پھر گوشت دا لوتھڑا پھر گوشت دے لوتھڑے تے پرنٹ بنن لگ پیا اکھاں بن گئیاں نک بن گیا کان بن گیا وجود بنن لگ پیا اللہ سونیا یہ سارا کچھ تو بناوندا پیے فرمایا ہاں ہاں میرے بندے میں بناوندا پیا وا اللہ سونیا تو ہے کتھے میں فرمایا میں آسمانہ تے خاں الرحمن علی العرش استوى میں عرش بری دے اتے خاں اللہ سونیا تے بچہ کتھے بندا پی گئے فرمایا فی ظلمات ثلاث ماں دے بطن اندر تناں دیریاں دے اندر اللہ تو عرش تو اتردا ہوئے گا نیچے آندا ہوئے گا تے آ کے صورتاں بناوندا ہوئے گا فرمایا نا تے میں آسمان تو لت کے آ کے بناواں تے میں خالق کا دا جے میں آکے بناواں تے میں داتا کا دا جے میں آکے بناواں تے میں مشکل کشا کا دا اللہ پھر گل کی گئے فرمایا میں عرش بری ہوتے بیٹھا وا بچہ بندا تے ماں دے بطن اندر بچہ تیار ہوندا پی گئے اکھاں بن گئیاں ماں دے بطن اندر کان بن گئے ماں دے بطن اندر نک بن گیا ماں دے بطن اندر ساریاں ہڈیاں بن گئیاں ماں دے بطن دے اندر ہڈیاں دے جوڑ جڑن لگ پے ماں دے بطن دے اندر ادھر میرے ال ویکھیا جے ذرا ایک انگلی وچ کنے جوڑنے اے انگلیاں دے وچ کنے جوڑنے ہاتھ پورے وچ کنے جوڑنے ایک گٹ وچ جوڑنے ایک بادو وچ جوڑنے ریڑھ دی ہڈی وچ کنے جوڑنے حضرات تیزی وقار میریاں تیریاں لتاں وچ کنے جوڑنے پیراں دیاں انگلیاں وچ کنے جوڑنے فرمایا میرے بندے اے سارے جوڑ میں ماں دے بطن دے وچ جوڑے نے پر ماں نو پتہ لگن دیتا رب العالمین حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا مصطفیٰ اللہ کے حق پہلے حدیث اللہ کے حق پہلے حدیث حضرات تیزی وقار توجہ کرنا غور کر دے جانا درا اے ہے اصل داتا اے
ہے اصل خالق، اے ہے اصل مالک، اے ہے مشکل کشا، اے ہے حاجت روا، مینوں تانا دینا، میرے بارے گلاں کرنا، مینوں مذاق کرنا اور کہنا کہ تو جناب ایک رب نو لئی پھرنا، ساڈے کول درگاہاں بڑیاں نے، ساڈے کول دربار بڑے نے، سانو کہنا تو درباراں تے نہیں جھکدا، او مینوں دس میں کسے دے سامنے جھکا تے کیویں جھکا، مینوں اپنے مالک جا کوئی نظر نہیں آندا، او جو شاہکار میرے پروردگار دے انج دا شاہکار تے کسے دا وخا، او جڑا کارنامہ میرے پروردگار دے انج دا کارنامہ تے کسے دا وخا، او دس کتھے سر جھکانے میں جھکان نو تیار ہاں، او دس کے دے گٹے چمڑے نہیں میں چمن نو تیار ہاں، لیکن مینوں انج دی کارستانی تے وخا کے لیا، مینوں انج دی قدرت تے لیا کے دیکھا، انج دا کو کر کے تے وکھاوے جویں دا میرے مالک نے کیتا ہے، او جویں دا میرے خالق نے کیتا ہے، ایویں دا کو دوجا کر نہیں سکدا، او جدوں مالک الملک تو ود کے دوسرا بنان والا کوئی نہیں ہو سکدا، پھر لکھ کے لے جا یہ سر کٹ سکدے، رب کعبہ دی قسم ہے یہ سر کسے غیر دے سامنے جھک نہیں سکدا۔ اللہ اکبر اللہ، اسی رب اگے جھکنے ہاں کیونکہ جو اللہ نے کیتا ہے انج دا کوئی ہور کر سکدا نہیں کر سکدا۔ اللہ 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 تا محبت نال کہہ جاواں، او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے۔ بڑا سا کھچ رہا سپیکر، میں کدی سپیکر والے نہیں آکھیا، آج میں مجبور آ پیا۔ اللہ اللہ توجہ کرنا، او ذمہ رزق دا رب نے اٹھایا، اچھا ٹھیک ہے، او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے، اے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے۔ اللہ اللہ توجہ کرنا، اگلا جملہ محبت والا ہے، پیار والا ہے، ذوق والا ہے۔ کچکوٹے دی کانفرنس دا آخری دن ہے، آخری نشست جاری ہو ساری ہے، آج تو بعد پھر سال بعد آپا ملنا ہے، سال بعد ملاقات ہونی ہے۔ میں چاہنا ہاں اگلا جملہ میں پوری محبت نل پڑھنا ہے، اگلا جملہ میں پورے ذوق نل پڑھنا ہے، تے جدو جملہ ختم ہوئے ادو تسی محبت نل سبحان اللہ ایڈے پیار نل کہہ دینی ہے کہ اینا درو دیواراں تے فضاماں دے اندر سبحان اللہ منقش ہو جائے، آئندہ آن والے سال تک سبحان اللہ مثال بن جائے۔ ذرا محبت نل پیار نل، او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے، او جویں بندیا تیرا سر ایک ہے، جویں بندیا تیرا سر ایک ہے، جو توجہ توجہ، او جویں بندیا تیرا سر ایک ہے، او جویں بندیا تیرا سر ایک ہے، اے میرا رحمان دا در ایک ہے۔ محمود عباس نو اللہ نے جدی موت دیتی ہے، کسے نے نہیں آکھیا دی موت دا بڑا افسوس ہویا ہے، ہر بندے نے آکھیا یار دی موت تے بڑا رشک ہوندا پی ہے۔ اللہ ہر کسے نے جدی موت عطا فرمائے، اے توحید والیاں دی اللہ دے کرنل محبت ہے، اے توحید والیاں دا اللہ دے کرنل پیار ہے۔ اللہ اللہ میں کی کہہ رہی ہوں، او جویں بندیا تیرا سر ایک ہے، اے میرا رحمان دا در ایک ہے، اے میرا رحمان دا در ایک ہے، اے میرا رحمان دا در ایک ہے۔ تیرے سر نو بھی رب نے بنایا، او تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے، تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ، فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله
فتبارک اللہ احسن الخالقین۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا ایک مقام تے رب کائنات نے مینوں تینوں دعوت فکر دیتی گے ایڈی پیاری آیت میں تواڈے سامنے پڑھن لگا وا حضرات تیزی وقار آیت مینوں بڑی پسند لگ دی ہے ایدا ترجمہ بھی مینوں بڑا پسند لگدا ہے میں تے کہا کرنا میرا دل کردا ہے میں شاید دا ترجمہ اردو دے اندر چھپوا لواں مرکزی جمعیت اہل حدیث شاید دا ترجمہ بنوا لوے اہل حدیث یوتھ فور دے نوجوان اس شاید دا ترجمہ اردو دے اندر کر لین سٹیکر بنا لین بینر بنا لین ہر کالج دی دیوار تے لگا ہوئے بینر شاید دے ترجمے دا ہر اہل حدیث دے متھے تے چمکیا ہوئے ترجمہ ہر اہل حدیث دے سینے تے لگا ہوئے شاید دا ترجمہ ہر سٹیج دی زینت بنیا ہوئے قرآن دی شاید دا ترجمہ ایت بڑی پیاری ہے ترجمہ بڑا پیارا ہے مولا کریم فرما دینے فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک جان میرے مسلک دی آیت ہے پہچان میرے مسلک دی آیت ہے چھومبر میرے مسلک دی آیت ہے وہ لوگوں میرے مسلک دی جان صاحب دے اندر میری جان صاحب دے اندر اے محبت دے پیار والی آیت ہے اللہ فرما دینے الذی خلقک فسواک فعدلک فسواک فعدلک فسواک فعدلک فسواک فعدلک پتہ نہیں زندگی کدوں مک جانی ہے جان کدوں نکل جانی ہے آج انہیں مجمع جمدر میں دعا پیا کرنا وا اللہ مینوں موت آوے تے قرآن دی آیت پڑھ دیا آوے الذی خلقک فسواک فعدلک الذی خلقک فسواک فعدلک فرمایا گل سنو بندیو یا ایوہ الانسان ما غرک بربک الکریم وہ میرے بندیا دس میری ذات تو تینوں کنے دور کر دیتا ہے وہ کون جڑا میرے تے تیرے درمیان اندر آ گیا ہے اللہ تو کون ہے فرمایا الذی خلقک میں ہوں جنہیں تینوں پیدا کیتا ہے الذی خلقک میرے بندے میں ہوں جنہیں تینوں پیدا کیتا ہے اگے کی آکھی ہے فسواک فعدلک میرے بندے میں تینوں پیدا بھی کیتا ہے تے برابر برابر پیدا کیتا ہے برابر برابر دا کھیمانا ادھر میرے ال توجہ کرے آج میں تو انہوں سمجھاواں برابر برابر فسواک فعدلک اکھاں دو بنائیاں نے جتھی سجی اکھ لگائیے برابر رکھ کے کھبی اکھ لگائیے فسواک فعدلک کان دو بنائے نے سر دے جڑے اسے تے ادھر کان پھٹ کیتا ہے بالکل برابر رکھ کے ادھر پھٹ کیتا ہے فسواک فعدلک نک جتے خوبصورت لگدا اتھے لگایا ہے فسواک فعدلک جتنے کو دند اوپر بنائے نے اتنے کو دند نیچے لگا دیتے ہیں فسواک فعدلک ادھرو رکھ لو تے من لو ادھرو رکھ کے بھی من لو ادھر والا کمدہ بھی برابر بنایا ادھر والا کمدہ بھی برابر بنایا فسواک فعدلک دو کمدیاں دے بالکل درمیان دے اندر گردن سجایا فسواک فعدلک جتنی لمبائی ہے اس بازو دیگے اتنی لمبائی ہے اس بازو دیگے فسواک فعدلک سجے پاسے بھی جوڑ ایک پایا ہے کھبے پاسے بھی جوڑ کو پایا ہے فسواک فعدلک جتنی انگلیاں سہادیاں بنائیاں نے اتنی انگلیاں سہادیاں بنائیاں نے فسواک فعدلک اے دو میں انگلیاں برابر بنائیاں نے اے بھی دو میں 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 برابر بنائیاں نے دسے دیاں دسے برابر بنائیاں نے فسواک فعدلک فسواک فعدلک جتنیاں پسلیاں سجے پاسے اتنیاں پسلیاں کھبے پاسے فسواک فعدلک جتنی لمبائی سجی لات دیگے اتنی لمبائی کھبی لات دیگے فسواک فعدلک جتنا کو پاؤں سجا بنایا ہے اتنا کو پاؤں کھبا بنایا ہے فسواک فعدلک شور کوڑ دی وڈی دکان اندر چودھری صاحب چلے گیا نے اچھا ججوتا دکھاؤ نا انہیں ایک مہنگا ججوتا کٹ کے سامنے رکھ دیتا چودھری صاحب چیک کرو نا سجا تیر لا کے جوتے دے اندر داخل کیتے
کیتا ہے جوتا بالکل فٹ آیا درست آیا پورا آیا کنے پیسے جناب جی 3500 روپیہ جوتے دا جلدی پیک کر دیو میں نے جلدی بڑی گئے چودھری جی ایک پیر چیک کیتا تے دوسرا نہیں کیتا ایک پایا تے دوسرا نہیں پایا دو میں پا کے چیک کرو نہ ہو سکتا ہے کہ چھوٹا بڑا نہ ہوئے آسمان توادان دیئے ایک پیر پا کے چیک کر لیا دوسرا چیک کرن دی لوڑ کوئی نہیں بغیر چیک کرن تو لے جا فسوا کا فعدلک بغیر چیک کرن تو لے جا میں رب نے تینوں برابر برابر بنایا ہے میں مالک نے تینوں برابر برابر پیدا کیتا ہے اے کملیا انہوں چھڑی پھرنے جن نے تینوں بنان اندر کتنے حسن دا خیال کیتا اور جن نے تیری پیدائش اندر کتنے مراحل تناب محبت دے کیتے اور جن نے تینوں کڈے پیار نل بنایا اور جن نے تینوں کڈی تکنیک نل بنایا اور جن نے تینوں کڈے سٹائل نل پیدا کیتا اس مالک نو چھڑی بیٹھے کالیاں ہانڈیاں نو منی بیٹھا ننگیاں بابیاں نو منی بیٹھا جات والے بابیاں دے قدمات چکیا پھرنا سچی بات ہے جڑا رب نو چھوڑے او دے پلے ننگے بابے پہن گے او جڑا رب چھوڑ دے وے او دے پلے ترسی تے پنگی پہن گے او جڑا رب نو چھوڑ دے وے او دے پلے قبرائیں پہن گیاں او جڑا مالک نو چھوڑ دے وے او دے پلے ٹالیاں ہی پہن گیاں او جڑا رب نو چھوڑ دے وے او دے پلے تناب بیریاں ہی پہن گیاں او عظمت والا او ہے جڑا رب بگے جھک دے جڑا رب نو چھوڑ دے گا عزت لٹ جائے گی ایمان لٹ جائے گا دولت لٹ جائے گی عزت بچے گی توحید نال ایمان بچے گا توحید نال غیرت بچے گی توحید نال توحید ہے تے زندگی ہے توحید ہے تے عزت ہے توحید ہے تے شان ہے توحید کوئی نہیں دنیا تے بھی ضلالت ہے اگلے جہان بھی ضلالت اللہ اللہ توحید نو چھوڑو گے ذلیل ہو جاؤ گے اللہ جان دے نیٹ کھول کے تے دیکھو کھول کے تے دیکھو ننگے بیٹھے نے بدبخت تے قوم دیاں بچیاں انہوں کو پانی پلا رہی ہے کوئی کھانا کھلا رہی ہے اور لٹ گئے تسی اور برباد ہو گئے تسی اور تواڈیاں عزتاں برباد ہو گئیاں کچھ تے سوچو اہل حدیث تواڈیاں عزتاں بچانا چاہتے نے ہجے 4-5 دن پہلے دی بات ہے نیٹ تے خبر آئی ایک عورت کہندی ہے مینوں دسیا گیا کہ فلاں مزار ہے اس مزار تے جا کے دعا کرن بچہ ملدا ہے کوئی دم کرن والا دم کر دے کہندی ہے میں اوتھے چلی گئی اوتھے میں بسکٹ کھلا دیتا گیا وہ دے اندر نشہ سی میں بے ہوش ہو گئی پھر میرے نال بدکاری کیتی گئی اور پھر میں کس ایسی جگہ تے پہنچایا گیا اوتھے میرے تو پہلا 8-10 لڑکیاں اور بھی سن وہ بھی بیچاریاں ایسے مقصد لئی آئیاں سن انہاں دیاں عزتاں نال بھی درندگی کیتی گئی سی اوے اسی تیریاں عزتاں بچائیے تو پھر سانو گالیاں کڈیں اسی تیرے عزت دے راکھے بنیے تو پھر سانو گالیاں کڈیں آ جا گالیاں جنیاں مرضی نکال لیکن خدا را رب دی توحید والا جا جڑا مالک دا در چھڑ دے وے او دی عزت کدی نہیں بچیا کر دی سن لے گل اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درہ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا اور ویچ کو درزی بیٹھا ہے کو درزی بیٹھا ویچ سارے چپ کر گئے جی میں سوٹ سواؤں ہیں اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار درزی صاحب توجہ کرنا ویسے تے سارے کرو پر ٹیلر ماسٹر ذرا تھوڑی جی توجہ زیادہ کرو میں تے جے کوئی ٹیلر ماسٹر دوسرا آیا ہے انہوں تے میں کہاں گا ذرا اور توجہ کرے انہوں زیادہ گل سمجھ اندر آئے گی ٹیلر ماسٹر دی دکان درزی دی دکان تے بندہ آیا ہے ہاں کہ کہندہ ہے میں سوٹ سلائی کروانا چاہنا وہ کہندہ جی سوٹ کی تھے انہیں سوٹ کٹ کے سامنے رکھ دیتا اے سوٹ ہے میں سلائی کروانا چاہنا وہ کہندہ جی دا ناپ لے کے آؤ میچا لے کے آؤ اللہ اللہ تے کی کر دے جنس کٹ دے جناب چوڑے دے وچو شاپر دے وچو ایک سلیا ہویا سوٹ کہندہ جی آ سوٹ میرا سلیا ہویا سوٹ ہے ایس سوٹ دے مطابق سوٹ سین دیو اے سوٹ بھی تو آڈے سامنے ہے اگر ماپ لینے
تے सूट तो लै लवो, जे नहीं तो मैं भी तुहाडे सामने खड़ा वां, मेरे जिस्म तो माप कर लो जिमें तुहाडी मर्जी है। अकलमंद दर्जी की कहेगा? अकलमंद दर्जी ये नहीं कहेगा सूट जिहड़ा तेरा सिलाई होया है वो सामने रख मैं ओहदे तो माप कर लवांगा, ना ना। अकलमंद दर्जी कहेगा चौधरी जी सूट परां कर दियो, जदों तुसीं मेरे सामने खड़े हो फिर सूट तो माप करन दी कादी जरूरत है, मैं तुहाडे बदन तो माप करांगा। क्यों किस वास्ते? सूट बनाने वाला कमी कर सकदा है, बदन बनाने वाला कमी नहीं कर सकता। फसुआ का फादा लक, अल्लाह अकबर। अल्लाह शोरकोट दी मेरी माँ बहन ने सोने दा कंगन बनवाया, सोने दा कंगन हाथ विच जदों पहनन लगी हाथ बड़ा निकलिया हाथ बड़ा निकलिया, कंगन छोटा निकलिया। हुण बंदे समझदार हो, दसो कंगन दा कुछ करिए या हाथ दा कुछ करिए? इंज ना करिए, छुरी लैके थोड़ा थोड़ा हाथ ला देने आ ताकि कंगन पूरा आ जाए, रेती चोसा लैके हाथ रगड़ देने आ ताकि कंगन पूरा आ जाए। तुसी कहोगे मौलाना ये काम नहीं करना, फिर केड़ा काम करना है? वापस नियारे कोल जाना, तेनू कहना कंगन भरा कर। क्यों किस वास्ते? कंगन बनाने वाला कमी कर सकता है, हाथ बनाने वाला कमी नहीं कर सकता। फसुआ का फादा लक, अल्लाह अकबर। जे दाता हे जे अल्लाह, हे जे मुश्किल कुशा ते हाजत रवा, हे जे पूरी कायनात नो पालन वाला ते खालिक व मालिक अल्लाह अकबर। अल्लाह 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 बोल बंदे, अल्लाह अल्लाह प्यारा। हमने हर मुश्किल में अपने अल्लाह को पुकारा, हमने हर मुश्किल में अपने अल्लाह को पुकारा। एक इलाके सामने सर को झुकाना अच्छा है, अल्लाह मालिक सारे जहां का यही अकीदा सच्चा है। कब्रों पर झुकने वाले नहीं अल्लाह को गवारा, हमने हर मुश्किल में अपने अल्लाह को पुकारा। अल्लाह अल्लाह तवज्जो करना। थक तो नहीं गए हो? जे नहीं थके तो फिर मैं हुण तकरीर शुरू करा है? अच्छा लो भी हुण मैं लगा तकरीर शुरू करा। हजरात मोहतरम तवज्जो करना, अल्लाह ताला दियां नेमतां ते बड़ियां ने, मगर मैं तीन नेमतां दा जिक्र करना चाहना। अल्लाह ताला ने तीन किस्म दे पानी पैदा कीते ने, तीन मशरूब यानी तीन पीण वालियां चीज़ां अल्लाह ताला ने पैदा कीतियां ने। तीन चीज़ां किहड़ियां किहड़ियां? सब तो पहले नंबर ते अल्लाह ने पैदा कीता है पानी। की पैदा कीता है? मुक गया है? अच्छा ले आओ, होड़ ले आओ। अल्लाह अल्लाह मैनू दिल करता सी पानी पीनू, तो मैं आखा मैं पानी ते पहुँच के ही पानी मंगागा, और जिनी देर तक मेरी वारी आई उन्नी देर तक पानी मुक गया। अल्लाह अल्लाह सब तो पहले नंबर ते अल्लाह ने की पैदा किया? बोलो पानी। पानी किने पैदा किया? अल्लाह ताला ने। पानी कित्थों आया? पानी कित्थों आया? नहीं है, पानी आसमान तो आया। अजायब है ना। कई गलत फहमियाँ कौम अंदर ऐसियां ने कि वो चली जा रही ने, बंदे उहदे ते गौर नहीं कर। हुण हर बंदा पानी ज़मीन चो, हालांकि पानी ज़मीन चो नहीं, पानी कित्थों आया? आसमान। एक गलत फहमी होर एक कौम नूं, वो किहड़ी? सैयदना हज़रत अबू बकर सिद्दीक़ नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम गारे सौर ते चले गए। हज़रत अबू बकर सिद्दीक़ ते नबी पाक गार दे विच सन ते मक्के दे काफर आ गए। तो जनाब उन्हां वेखिया, जदों नज़र पाण लगे ते अल्लाह ताला ने करम कीता। अल्लाह ताला ने मकरी दे गार दे अगे जनाब आ गया, मदद कीती। अल्लाह ताला ने मकड़ियां जाड़ा तनता ते कबूतर भी अंडे देंदे हुंदे ने। दादा कर लो तुसी कौन। तब्दीली सुनाने है तब्दीली। अच्छा
کہندے نے بھی حضرت ابو بکر صدیق تے نبی پاک علیہ الصلوۃ والسلام غار وچ گئے تو اتوں مکے دے کافر آ گئے تے اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی مدد کیتی تے جڑا غار سی اوتھے مکری نے جاڑا تن دیتا تے کبوتراں آنڈے دے دیتے ہو کبوتراں بھی کری آنڈے دیتے نے یہ ہن شروع تو ساری لگے آ رہا حالانکہ کبوتر آنڈے دیندے ہی کوئی نہیں آندریاں تے کبوتریاں دیندیاں نہ کدے جاڑے دا ذکر ہے تے نہ کدے کبوتران دا ذکر ہے ایک کئی چیزیں ایسیاں نے کہ قوم جڑی ہے نا انہاں وچ پئی ہوئی صحیح مسائل دا پتہ نہیں ایویں اے بھی مسئلہ ہے کہ پانی زمین تو نہیں آیا پانی آسمان تو آیا پانی کتھوں آیا بولو آسمان تو آیا کتھے لکھیا قرآن پاک اندر فرمایا وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً طَهُورًا اچھی آکھو سبحان اللہ او توحید دے دیبانے امت و امت والے و مستانے و توحید والے اچھی دنی کو نا سبحان اللہ آسمان تو آیا پانی آسمان تو آیا فرما وانزلنا من السماء ماء طہورا اسی آسمان تو پانی نازل کیتا ہے پانی پین دے کم آندا ہے پانی کپڑے دھون دے کم آندا ہے پانی غسل دے کم آندا ہے پانی طاہر بھی ہے پانی مطہر بھی ہے طاہر دا معنی پاک کرن والا مطہر معنی خود بھی پاک ہے پانی بذات خود بھی پاک ہے تے اگے بھی پاک کر دے اللہ کو اکبر اللہ توجہ کرنا ہر جاندار چیز نو اللہ تعالی نے پانی دے ذریعے زندہ رکھیا ہویا ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا خضرات تیسی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا آسمان تو پانی آیا پانی دے ذریعے اللہ تعالی نے ہر چیز نو زندہ رکھیا ہے اور آسمان تو پانی آندا کیویں سن لو آسمان تو پانی کیویں آندا ہے حضرات تیسی وقار جڑا آسمان ہے نا ارباں خرباں ٹن پانی ساڑھے سر دے اتے ہے ساڑھے سر دے اتے کتنا پانی ہے ویکھو نا تواڈے نیڑے تیرے کو نہر ہووے نہر دا بن ٹوٹ جائے تے سب کچھ ڈوب جائے دسو نہر دا بن ٹوٹے تے علاقہ ڈوبیا کہ نہ ڈوبیا نہر دا بن جو ٹوٹ جائے یا دریا جائی ٹوٹ جائے تے دریا تو اشور کوٹ تے پرلاں او پراں او پرلے پاسوں جو ٹوٹ جائے تے او پراں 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 ہر شئی ڈوب جائے ہے کہ نہیں بولو میں کسی اور ٹیشن تو پیا بول دا ہے کہ نہیں ادھروں بن ٹوٹ جائے تو ادھروں سارا ڈوب جائے پروں ٹوٹ جائے پروں ہر شاید ڈوب جائے اور دنیا دا کوئی بندہ ڈوبن تو بچا سکدا نہیں کائنات دے لوگوں سوچیا کرو ساڑھے سر تے اللہ دا ایڈا وڈا سمندر کدی بن ٹوٹیا کدی بن نہیں ٹوٹیا کدی بن نہیں ٹوٹیا ارباں خرباں ٹن پانی آسمان اندر کدی بن نہیں ٹوٹیا اللہ کو اکبر اللہ بلکہ اللہ تعالیٰ نے آسمان اندر اپنے ٹرالے پیدا کیتے نے ٹینکر پیدا کیتے نے وہ ٹینکر پانی منتقل کر دے رہندے نے جتھے جنی لوڑ ہوندی ہے لے جاندے نے بھلا کیویں لے کے جاندے نے حضرات ذی وقار چلو ایتھوں شور کوٹ کینٹ لے لاؤ شور کوٹ کینٹ تو ایتھے تواڈے شور کوٹ سٹی دے اندر پانی لے کے آنا ہے کنا پانی لے کے آنا ہے 2000 ٹن پانی لے کر کے آنا 2000 ٹن پانی شور کوٹ کینٹ تو سٹی اندر لے کر کے آنا ہے کیویں لے کے آؤ گے ٹینکر منگوائے جان گے انہاں دے اندر پانی لوڈ کیتا جائے گا بھریا جائے گا پھر بڑی مشکل نال تے بڑے آرام نال بڑے طریقے نال ٹینکر اتھوں چلائے جان گے ایتھے تواڈے شور کوٹ اندر پانی پہنچایا جائے گا گھنٹے بھی لگ سکتے نے اس کام دے اندر کائنات دے لوگوں اللہ فرماندے نے میرے بندے ذرا نظر چوک کے ویکھ تیرے سر تے میرے ٹینکر لگے پھر دینے شور کوٹ کینٹ وچوں فون آیا ہے ساڈے بڑی تیز بارش ہوندی پئی ہے تے سٹی والا کہندا ساڈے تے بالکل نہیں ہوندی پئی ہجے 5 منٹ نہیں گزرے کہ شور کوٹ سٹی وچ بھی بارش شروع ہو گئی ایتھوں ادھر فون کر دیا تے کی کہندا ہے ساڈے بھی آ گئی ہے ساڈے بھی بارش ہون لگ پئی ہے ایمان نہ دس ذرا ارباں خرباں ٹن پانی چند سیکنڈاں دے اندر کینٹ وچوں سٹی پہنچان والا کون ہے نہیں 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 او دریاوں پارا او اے ادھر ہے یار کو گل کرن والی ایڈی جہالت
देवे कोई ना किसी और दा, करे कोई ते ना किसी और दा, खाना किसे दा ना किसी और दा। भाई कुछ ते सोचो। अल्लाह अल्लाह सारा पानी उथों इत्थे पहुंचाने वाला कौन है? अरशां वाला अल्लाह ते मेरा कल्ला अल्लाह। हुण आसमान तो जमीन वाल पानी आन लगा है। सुनो सुनो किवें पानी आंदा, जरा तवज्जो करो। कायनात दे लोग अल्लाह फरमांदे ने फतरल वदका यखरुजु मिन खिलाली, पर मैं सी आसमान दे अंदर ना नजर आने वालियां जालियां फिट कीतियां ने। है ते अरबां ते खरबां टन पानी है, लेकिन जदों तुहाडे तक पहुंचदा है प्यारी बूंद बन के पहुंचदा है, प्यारा कतरा बारिश दी सूरत अंदर आसमान तो पानी निकल करके जमीन ते आंदा है। आसमान तो बारिश आ गई, शोरकोट सिटी दे अंदर जमीन ते महल्लियां ते पै गई। अल्लाह अल्लाह कुछ बारिश पई जनाब जमीन अंदर, ओदे तो फसलां उगन लग पईयां, सरसब्दो शदाबी आ गई। कुछ बारिश पई साडियां मकानां ते, अल्लाह ते मौसम ठंडा बन गया, हवावां चल गईयां ते कुछ बारिश चली गई जनाब दे पहाड़ां दे उत्ते। ओ पानी सेव हो गया, बर्फ बन जाएगा चश्मियां दे जरिए, बाद अंदर साडे काम आएगा। ते कुछ पानी आसमान तो गिरिया जमीन उत्ते, सीधा जमीन ते आ मिट्टी कट्टे विच रल गया ते शोरे गंद विच रल गया। असी कहने ये पानी खराब हो गया, किसी काम दा नहीं रह गया। अल्लाह फरमाते ने मेरे बंदो, शायद मैं बनावा ते किसी काम ना इंज नहीं हो सकता। अल्लाह जिहड़ा तेरा पानी डायरेक्ट आसमान तो जमीन ते डिग्या, मिट्टी कट्टे विच रल गया ते शोरा बन गया, कलर बन गया, वो पानी ते साडे किसी काम नहीं आया। और मैं मेरे बंदो सुनो, मैं दसा तुहाडे किस काम आया। आसमान तो साफ आया ते पाक आया, जमीन ते गिरिया ते विच मिट्टी रल गई, जमीन ते गिरिया ते विच गंदगी रल गई, जमीन ते गिरिया ते विच जरासीम ते कीड़े ते मकौड़े ते कख रल गए। फिर वो पानी जमीन ने जज़ब करना शुरू कर दिता, नीचे जान लग पिया। फरमाया तुहाडे करोड़ां दे फिल्टर भी वो काम नहीं करदे जिहड़ा काम मेरी जमीन करदी पई है। जदों पानी जमीन दे विच गया, उदों दे विच गंदगी भी सी, उदों दे विच जरासीम भी सन, उदों दे अंदर कख भी सन, उदों दे अंदर नजासत भी सी, उदों दे अंदर बीमारियां भी सन। लेकिन जमीन दे विच लगे हुए साडे फिल्टर ने वो पानी जिदा कर दिता। जदों तू ला के पंप ते नलका ते टूवल लगा के पानी कढ लिया, असी साफ भी कर दिता, पाक भी कर दिता है। अल्लाह खो इधर वेखो, साफ भी है ते पाक भी है। बोलो साफ भी है ते पाक भी है। अल्लाह खो अकबर, अल्लाह में कुर्बान जावाए जे मेरा अल्लाह ए जे दाता मुश्किल कुशा हाजत रवा। हुण दूसरा मशरूब सुनो, अल्लाह ताला दा गल जल्दी जल्दी करिए हजरात जी वकार। दूसरा मशरूब अल्लाह दा बना केड़ा है? दूसरा मशरूब है रस। की है? रस। रस तो मुराद वो नहीं हो जो रुपये के 2 लभदे ने, जिन्होंने बाल कहते हैं अम्मी मैं पापा लैन चला, पापे पापे सादे ना, ये ओ नहीं। ये रस तो मुराद है जूस, मुख्तलिफ चीज़ों के जूस, मुख्तलिफ चीज़ों के रस। अल्लाह अल्लाह जेडे अल्लाह ताला ने बनाया। इधर मेरा वेखो, एडी वड्डी बोतल भरी हुई है रस दी। की है भला? कदी नहीं ट्राली दे पिछों खिंचिया? क्यों भाई? आ जरा ट्राली दे पिछों जेडे बाल गन्ना खिंचते ने, दुआ करो अल्लाह इन्हां बच्चों नूं हदायत अता फरमाए। और ना मालिक दी इजाजत बगैर कोई चीज़ चुक के, खो के, लैके, छीन के खानी जायज़ है नहीं। एडी वड्डी बोतल भरी हुई रस दी है। की ये गन्ना शुगर कैन ते एडा वड्डा मटका भरिया होया रस दा। की ये बड़ा दुआना वाटरमेलन है, एडा वड्डा भरिया रस दा ते अंब को सुभान अल्लाह। फरमाया दूध मैं तुहाडे वास्ते खालिस बनाया। मझ दे थण चो ते गाय दे थण विचों दूध पिया निकलदा है। जट जिमीदार बंदे बाबा बैठे हो, गल बड़ी समझ आएगी तुहानू, तवज्जो करना। चंगी मझ लैके आया चौधरी, बड़ी प्यारी मझ लै करके आया ते जनाब खल पाई, बड़ा कुछ पाया ते बड़ियां थापड़ियां दित्तियां, बड़ा सिंगां नू तेल लाया ते शाम दा टाइम लैके बाल्टा बह गया थल्ले ते जूं लगा मझ दे तरले मारन ते मझ ने दुध नहीं लाया, दुध
نہیں لایا پھر وہ سامنے کھلو کے گلاں کردا کرما والی ہے خیر ہوے پتہ نہیں کی گل ہے پھر انہوں تھاپڑیاں دیندا پھر تھلے بیندا او پورا پنڈ مندا چودھری دی پر مجھ نہیں مندی مجھ نہیں مندی پٹھے چوکے اگے پا دیتے سارے کھا گئی دودھ نہیں لایا کھال چوکے اگے سٹی کھا گئی دودھ نہیں لایا کمال ہے مجھ گل کیوں نہیں مندی پئی ہن سمجھ آیا او بنیا دا چھوٹا جا بچہ کٹا وچھا انہوں تو چھڑ دیتا ہے وہ دوڑدا اپنی اماں دے کول آیا ہے انہیں آ کر کے جناب ماں دے تھنا نو جناب منہ لگایا ہے تے مجھ نے مڑ کے پیچھے ویکھیا ویکھاں کٹا ہے کہ چودھری ہے مجھ نے ویریفیکیشن کیتی ہے انہیں ویریفیکیشن کیتی ہے ویکھاں چودھری ہے کہ کٹا ہے انہیں ویکھیا اے میرا ہی بچہ ہے انہیں سارا دودھ اتار دیتا ہے تنا دے اندر تے جدو دودھ آ گیا انہیں پھڑ کے کان تو اسے کٹے نو کھجنا شروع کر دیتا پہلے کان تو پھڑ کے کھج دے پھر وہ دے گلے میں جڑا رسا پایا ایک ہاتھوں نو پا دین دے دوما خطہ نل کھچ دے تے چھڑان دے تاکہ دودھ نہ پیوے وہ چھوٹا جا بچہ چھوٹا جا بچہ کٹا وہ پج کے جاندہ اپنی ماں وال نالے دبانے حال چکندہ چودھری آؤ غیر انصافیاں کا تو کرنا ہے لوکاں دے فیصلے کرنا ہے تے میرے نال غیر انصافیاں کرنا ہے مجھ میری ہے مجھ میری ہے تے دودھ بھی میری ماں دا ہے جے ماں دا دودھ میں نہیں پینا تے کنے پینا ہے چھڑ مینوں میری ماں دا دودھ پین دے نہ ظلم کر میرے تے مینوں دودھ پین دے اپنے انصاف لئی عدالتاں بنائی بیٹھا تے میرے لئی غیر انصافیاں کیوں کرنا ہے چھڑ دے پرا ہو جا مینوں دودھ پین دے میری ماں دا اللہ اکبر اللہ قربان جاوا پھر انہیں پورے زونل حجبہ ماریا کھچ ماریے تے کھچ لیا تو کٹے نو اور بم دیتا اسے کلے تے جتھے ماں بنی ہوئی گے ایکو کلے تے پورا ٹبر بم دیتا ہے تے کدی غور کریا دے پھر وہ جڑی مجھ نہ اپنی زبان نال اپنے بچے نو پیار کر لگ جاندی ہے چٹن لگ جاندی ہے میرا ایمان کہندے وہ جدو اپنے بچے نال پیار کر دی پئی ہوندی ہے ادوں اپنے بچے نو سمجھان دی پئی ہوندی ہے آسمان تباد آندی ہے نی مجھے نو کچھ نہیں کہنا اللہ کیوں کچھ نہیں کہنا میرا دودھ میرے بچے نو پین نہیں دین دے اللہ تو کہنا کچھ نہیں کہنا اللہ فرمان دے نہیں مجھے انو کچھ نہیں کہنا کیونکہ میں تینوں بھی تیرے دودھ نو بھی تیرے پوت نو بھی میں دے واسطے پیدا کیتا ہے اے تینوں جو لوے تو تا نہیں بول سکدے اے تینوں جو لوے تو تا نہیں بول سکدے اے تینوں چھری تھلے رکھ کے کو لوے تو تا نہیں بول سکدی انو کچھ نہیں کہنا ہے حضرت انسان ہے انو کچھ نہیں کہنا ابن آدم ہے انو کچھ نہیں کہنا ہے اشرف المخلوقات ہے اور رب تینوں اشرف المخلوقات آکھے تو سید دی گڈی دے ٹیر چمدہ پھریں جاہلا اور رب تینوں ابن آدم کہہ کے بلاوے تے تو جناب پھر سید تے شاہ دے گٹے چمدہ پھریں جاہلا اور رب تینوں کبے والا قد کرمنا بنی آدم میں آدم دی اولاد نو سب تو اچھا بنایا ہے تے تو قبرہ تے مڑیاں پوجدہ پھریں ہوئے جاہلا کچھ تے سوچنا کچھ تے خیال کر عظمت والا بن جا شان والا بن جا انسان دی شان ایک ہے انسان کٹ سکتا ہے لیکن رب تو علاوہ کسی دے سامنے نہیں جو کو سکتا چوتھا مشروع بیان کران گال مقامہ حضرات تیزی وقار چوتھا مشروب اللہ تعالیٰ نے شہد بنایا ہے شہد چوتھا مشروب ہے شہد کیویں بندا ہے سن لو ذرا فرمایا وا اوحینا وا اوحا ربک الی النحل ان اتخذی من الجبال بیوتا ومن الشجر ومما یعرشون اللہ فرماتے ہیں اسی شہدی مکھی والوئی کر دیتی حکم پہ دیا ہے اے شہدی مکھی چھتا بنا اللہ زمین تے بنا دیواں کیڑے تے مکوڑے بھی تے کھڈا زمین تے بنا دیں دینے اللہ ممی زمین تے بنا فرمایا نا اللہ شہد دا چھتا کتھے بناواں فرمایا کسے اونچی جگہ تے بنا کٹا نہ
نہ پہنچے مٹی نہ پہنچے کسی اچھی جگہ تے بنا اللہ اچھی جگہ تے شہد دا چھتا کیوں بناواں فرمایا اچھی جگہ تے تا بنانا ہے میرے بندے بڑے نفیس نے ابن آدم بڑا نفیس ہے حضرت انسان بڑا نفیس ہے میں نو بڑے سونے طریقے نال بنایا ہے میں نو کٹے والی چیز نہیں کھلانا چاہتا تاں میری یہ مکھی اچھا کر کے چھتا بنا انہیں اچھا کر کے چھتا بنا دیتا ہے چھتا بن گیا تیار ہو گیا ہون کی ہویا ہے فرمایا سم کلی من کل ثمراتی فصلو کی سبول ربی کی ذلولا مکھی خون ٹر پہ نکل جا میرے بندے لئی سویٹ ڈش بنا تیار کر او ہون ٹر پئیے کدی سیب تے بندیے تے دا جوس لین دیگے بنانا تے بندیے تے دا جوس لے لین دیگے گلاب دے پھول تے بندیے تے دی خوشبو لے لین دیگے چنبیلی دے پھول تے بندیے تے دی خوشبو لے لین دیگے گنے تے بندیے تے دا رس چوس لین دیگے سارے رس انہیں کٹھے کر لینے اپنے پیٹ دی اندر تے امانت نال ابن آدم دی امانت اپنے پیٹ اندر لے کے پھر دیئے حضرت انسان دی امانت شہد والی مکھی نے اپنے پیٹ اندر اٹھائی ہے سارا دنوں میریاں تیریاں مانتا کٹھیاں کر دیئے وہ قبر دیا مجاورہ وہ تیری خاطر شہد دی مکھی پھول پھر دیئے وہ قبران دیا پجاریہ سالمہ وہ سنتے سہینا وہ تیری خاطر شہد دی مکھی پھل ترہ سپئی چوس دیئے تے شام نو نے سارا پل کٹا کر کے جناب امانت نل شہد دے چھتی اندر پا دیتا ہے کئی دنوں تیرے واسطے تیار کر دی رہی حتیٰ کہ شہد دا چھتا پھر گیا انسان واسطے سویٹ ڈش تیار ہو گئی بندے واسطے سویٹ ڈش بن گئی اللہ سونیا چھتا میں بنا دیتا تیرے حکم نال سیڈاں تو لیا کر کے رس میں دی اندر پا دیتا تیرے حکم نال ہون تے میری ڈیوٹی مک گئی ہے فرمایا نہیں شہد دی مکھی تیری ڈیوٹی نہیں مکی ہجے جن شہد کھانا ہے انہیں مہینے بعد آنا ہے ہجے جن میری سویٹ ڈش جڑی میں اپنے بندے لی بنائی ہے جس انسان لی بنائی ہے انہیں کتے مہینے بعد آ کے اس چھتے نو ہاتھ لانا ہے اللہ مہینہ پورا میں کی کرنا ہے فرمایا ساریاں سہیلیاں رل جاؤ تے میرے بندے دی سویٹ ڈش نو پیک کر لو میرے بندے دی سویٹ ڈش دے کنارہ کر لو طوفان آن تو ہاڈے اتے آن کٹا پوے تو آڈے اتے پوے ککھ پین تو آڈے اتے پون مٹیاں پین تے تو آڈے اتے پون میرے بندے دی سویٹ ڈش تے مٹی نہیں لگنی چاہی دی اوہ حضرت انسان اوہ ابن آدم تینو اللہ دی ذات تو ڈر کیوں نہیں لگدا شہد دی مکھی طوفانہ دے تھپیڑے ہواما دے برداشت پئی کر دی اپنے جسم اتے پر تیرے شہد نو مٹی نہیں لگن دے رہی تیری سویٹ ڈش نو بچا کے رکھے اس شہد دی مکھی نے کھاویں شہد تے سجدہ کریں قبر تے کچھ تے رب تو ڈر جا اور پیویں دودھ تے چمے سید تے شاہ دے گٹے کچھ تے رب کو ڈر جا اور پیویں رب دا بنایا ہویا دودھ تے جناب در بدر تکے کھاندا پھریں کچھ تے سوچنا ویرا میں تینوں لڑان واسطے نہیں آیا میں تے ہاتھ بن کے تینوں توحید دا درس دین واسطے آیا وا کدوں تک عزتاں لٹاندا رہے گا کدوں تک اپنی غیرت دے جنازے نکلواندا رہے گا کدوں تک انہاں مجاوراں دے کولوں اپنی عزتاں دے جنازے نکلواندا رہے گا آ میرے رب دی توحید والا جا میرے اللہ دا پیغام یا ایھا الانسان ما غرک بربک الکریم